السلام علیکم۔ الحمد للہ الحمد للہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب أعوذ بك من همزات الشياطين وأعوذ
بك رب أن يحضرون أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم ولنبلونكم بشيء من الخوف والجوع ونقص من الأموال والأنفس والثمرات وبشر الصابرين ولنبلونكم بشيء اسی تہاڈا امتحان کرانگے من الخوف والجوع خوف نال اور بھوک نال ونقص من الاموال والانفس والثمرات پھلاندر جاناندر اور مالاندر کمی کر کے وبشر الصابرین اور خوشخبری صبر کرنے والے واسطے واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے جس مقام ذیشان نو میں اس وقت تلاوت کیتا ہے، اے مقام عالی شان اللہ مالک العلام ذوالجلال والاکرام دی عظیم الشان اور عظیم البرکت کتاب دا دوسرا سپارہ، سپارے دا رکوع تیسرا، سورت دا نام سورہ بقرہ، سورت دا رکوع 19واں۔ انسان دی زندگی مختلف چیزاں دا مجموع ہے، کہ حالات سدا اور ہمیشہ ایک جیسے نہیں رہندے۔ کدی خوشیاں ہی خوشیاں ہوندیاں نے اور اچانک غم دے بادل چھا جاندے نے، کدی غم ہی غم ہوندے نے، غم و اندوہ چوں اللہ کوئی خوشخبریاں سنا دیندے نے، کدی دکھ نے کدی سکھ نے، امیریے اور کدی فقیریے، فراخیے اور کدی تنگ دستیے۔ سوال پیدا ہوندا ہے
کہ ان تمام حالات دے اندر عموماً اور مصیبت دے اندر خصوصاً ایک مومن دا کردار کی ہونا چاہیے؟ پریشانی اندر، مصیبت اندر ایک مسلمان اور ایک مومن نو کرنا کی چاہیے؟ حالات دے دارے بہ جانا چاہیے، اپنے آپ تے خوف مسلط کر لینا چاہیے، اللہ دا گلا تے شکوا تے شکایتاں کرنیاں چاہیے نے، یا مالک دی رضا تے راضی رہنا چاہیے، مالک دی رضا تے صابر و شاکر رہنا چاہیے؟ آئیے ذرا آج دے اس خطبہ جمعہ دے اندر دیکھیے کہ مصیبت دے اندر مومن دا کردار کی ہونا چاہیے۔ اس وقت پوری دنیا تے خوف طاری ہو چکا ہے، پوری دنیا خوف زدہ ہے کہ کافر، یہودی، عیسائی، بدھ مذہب، ہندو، مسلمان، عربی، اجمی، چینی، ایرانی، جاپانی، ہر ایک قوم اور ہر ایک مذہب دے لوگ پریشان نے۔ انج سمجھو کہ موت سامنے دکھائی دے رہی ہے، ہر بندہ قیامت پتہ نہیں کدوں آنی ہے، اج نفسا نفسی دا عالم ہے، کوئی دوسرے دا مددگار بنن واسطے تیار نہیں۔ جڑے ملک ترقی یافتہ ملک نے، جنہ کول بے پناہ وسائل نے، او تھر تھر کمب دینے پہ کہ اللہ دا قہر تے غضب دی کوئی صورت پیدا ہو گئی ہے، وبا کرونا وائرس دی شکل اندر اس نام نال پوری دنیا تے اپنے پنجے جما رہی ہے اور دنیا کمب دیے پئی۔ سوال پیدا ہوتا ہے کہ ان حالات دے اندر ایک مومن تے مسلمان نو کرنا کی چاہیے؟ اللہ ذوالجلال نے قرآن پاک دے اندر اس بات دا اعلان فرمایا۔ اللہ ذوالجلال فرماندے نے وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ۔ اللہ ذوالجلال فرماندے نے اے میرے بندیو گل سن لو، میں آزمانا ہے، میں ویکھنا ہے۔ اللہ کیویں آزماؤ گے؟ تہاڈی آزمائش دے طریقے کی نے، تہاڈی آزمائش دے انداز کی نے؟ فرمایا من الخوف، میں کدی کدی تانوں ڈرا کے آزماواں گا، والجوع، کدی میں تانوں بھکھیاں رکھ کے آزماواں گا، وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ، کدی
کدی تواڈے مالاں وچ میں کاروبار وچ نفع دے کے آزماواں گا، کدی تواڈے کاروباراں چ نقصان دے کے تانوں آزماواں گا، کدی تانوں اولاداں دے کے آزماواں گا، کدی تواڈے کولوں اولاداں واپس لے کے آزماواں گا۔ تے مومن بندہ جہڑا کاموں کی والو اردا گرد تو آن والے ہو پروانے ہو، مومن بندہ کسے حال وچ بھی گھاٹے چ رہندا، مومن تے گھاٹے چ رہندا ہی نہیں، خوشی ہووے تے تاں بھی، غم ہووے تے تاں بھی، ہر حال اندر مومن اللہ ذوالجلال دے دربار اندر اجر و ثواب دا مستحق ٹھہرایا جاندا ہے۔ جے خوشی مل گئی ہے تے ظاہر بات ہے جدے دل وچ ایمان دی دولت ہے، خوشی ملی ہے تے بندہ اپنے رب دا شکریہ ادا کردا ہے، زبان تو الحمدللہ دے ترانے پڑھدا ہے، زبان تو مالک دا شکریہ ادا کردا نہیں تھکدا، تے آندا ربا اے مال تے دولتاں تے عہدے تے کاروبار تے اولاداں تے عزت تے وقار سونیا اے جو کچھ لبا اے دے چ میرا کوئی کمال نہیں، سارا کمال ہے تے تیری رحمت دا کمال ہے۔ الحمدللہ دے وظیفے پڑھدا تے ترانے پڑھدا، یعنی اے دا مطلب ہے شکر کرے گا تے تادوی رب راضی ہو جائے گا، شکر کرے گا تے رب راضی ہو جائے گا۔ تے دوسرا تصویر دا دوسرا رخ کی ہے، دوسرا رخ ایوے کہ اگر خدا نخواستہ کو پریشانی آؤندی ہے، دکھ آؤندا ہے، کوئی مصیبت آزمائش آؤندی ہے، تے پھر بھی اپنے مالک دی نہ شکری نہیں کردا، اپنے مالک دا گلا نہیں کردا، اپنے مالک دے بارے اپنی زبان تو غلط جملے ادا نہیں کردا، بلکہ ہر حال وچ اپنے اللہ تے راضی رہندا، صبر کردا ہے۔ دو ہی چیزاں نے نا، یا صبر کرے گا جے دکھ آیا، یا شکر کرے گا جے اللہ ذوالجلال نے کوئی نعمت عطا فرمائیے، صبر کرے گا تے بدلے چ جنت ملے گا، تے جے شکر کرے گا تے قرآن نے آکھیا، اللہ فرماندے نے لا ان شکرتم لا ازیدنکم، لا ان شکرتم لا ازیدنکم، اگر میرا شکریہ ادا کریں گا میں اور زیادہ عطا فرماواں گا، اگر شکریہ ادا کریں گا میں رحمت دے دروازے کھول دیاں گا، اگر شکریہ ادا کریں گا میں عزتاں عظمتاں وچ اور اضافے کر دیاں گا۔ لا ان شکرتم لا ازیدنکم والا ان کفرتم، تے جے میریاں نعمتاں دی نہ شکری کریں گا، شکر ادا کرن وچ بخل کریں گا، اگر میرا کھا کے میریاں نافرمانیاں کریں گا، فرمایا والا ان کفرتم ان عذابی لشدید، فرمایا جے میرے نال کفر کریں گا، کفران نعمت کریں گا، تے میرے عذاب بھی بڑے سخت نے، بڑے ڈاڈے عذاب نے۔ یعنی اللہ ذوالجلال والاکرام اپنے بندیانو اس باتوں آگاہ فرما رہے نے، زندگی صدا ایک ڈگر تے نہیں جے رہندے، ہون مومن بندہ تے کسے حال بھی گھاٹے چ نہیں رہندا، اگر خدا نہ خواستہ پریشانی آ گئی ہے، مصیبت آ گئی ہے، ہن دیکھنا کہ اس مصیبت دے اندر، اس پریشانی دے اندر ایک مومن دا کردار کی ہونا چاہیے۔ نوٹ فرمانا، نمبر ایک اپنا عقیدہ صحیح کر لینا چاہیے۔ اے
موقع ہوندے نے اللہ ذل جلال دی طرفوں جدوں کو پریشانیاں من حیث الجماعت یا من حیث القوم جدوں کوئی آزمائش تے پریشانی ہوندی ہے نا انج سمجھو اللہ دی طرفوں ایک وارننگ ہوندی ہے اوے اجے بھی سنبھل جاؤ اجے بھی ویلا دے اجے بھی سنبھل جاؤ اللہ ذل جلال دی طرفوں وارننگ ہوندی ہے اللہ اللہ ہن کرن والا کام کیے مصیبت آئی ہے سانو کرنا کی چاہیے نمبر ایک اپنے عقائد جڑے نے انہاں نو درست کر لینا چاہیے اپنے عقائد دی اصلاح کر لینی چاہیے اور میں قربان جاواں عقیدہ بنا لینا چاہیے کہ نفع آوے تے تدوی دین والا کون ہے نقصان پہنچے تے تد نفع نقصان پہنچان والی ذات میرے اللہ دیے نہ نفع دین والا کوئی انسان نہ نقصان پہنچانے والا کوئی انسان حتیٰ کہ میرے تے تواڈے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ دا فرمانے گرامی آپ فرمان دینے ساری دنیا اکٹھی ہو جائے اینو عقیدہ آندے دے جے اللہ نصیب فرما دے اینا ایدہ نام صحیح عقیدہ اللہ ذل جلال کو لو اے دعا کر دے رہا کرو یا اللہ سانو انج دا عقیدہ نصیب فرما دے انج دی سوچ عطا فرما دے انج دی فکر تے نظریہ عطا فرما دے آمینہ دے لال علیہ السلام فرمان دے نے کہ ایمان بندے دا عقیدہ بندے دا اے ہونا چاہیے کہ سارا جہان مل جائے میں نو نفع دینا چاہاں تے جے رب نہیں نفع دینا چاہندہ تے سارا جگ رال کے بھی تینوں نفع دے سکدا ایک مومن دا عقیدہ ہونا چاہیے ایک کردار ہونا چاہیے سارا جہان مل جائے تینوں ایک رائی دے دانے برابر بھی نفع نہیں دے سکدا تے جے ساری کائنات مل جائے سارا جہان تینوں نقصان پہنچان دے درپے ہو جائے نقصان پہنچان دا ارادہ کر لے تے جے رب تینوں نقصان نہیں پہنچانا چاہندہ تے میرے آقا فرما دینے عقیدہ بنا لو کہ کوئی نقصان پہنچا سکدا یعنی سارا جگ مل کے نفع نہیں دے سکدا تے سارا جہان مل کے تینوں نقصان نہیں پہنچا سکدا اور ویسے بھی نا کائنات دے امام علیہ السلام اپنی امت دی ایسی تربیت فرمائی ہے کہ نبی علیہ السلام ہر نماز دے بعد اے وظیفہ پڑھیا کر دے ہر نماز دے بعد اے دعا فرمایا کر دے آمینہ دے لال پڑھ دے اللہم لا مانع لما آتیتا اللہم لا مانع لما آتیتا ولا معطی لما منعتا ولا ينفع ذا الجد من کل جد کی معنی فرمایا لا مانع لما آتیتا اے عرشاں والے ربا میرا ایمان تے میرا عقیدہ وے لا مانع لما آتیتا جے تو عطا کرن تے آئے تے روک سکدا ہی کوئی نہیں لا مانع لما آتیتا ولا معطی لما منعتا جدے کولو تو روک لے انہوں کوئی دے سکدا انہوں دے کوئی نہیں سکدا تو دینتے آئے او دے کولو روک کوئی نہیں سکدا اے میرے اللہ عزت بھی تیرے ہاتھ ویچے تے جے کسے نو رسوا کر
کرنا چاہے سونے وہ بھی تیرے اختیار وچ میں پیسیاں نال عزت نہیں لب سکدا میں دولتاں نال عزت نہیں لب سکدا میں علم تے ہنر نال عزت نہیں لب سکدا میں انجینئر کر لاں بن جاں تے تاں عزت نہیں لب سکدا اے عرشاں والیا میرا ایمان قل اللہم مالک الملک ایمان ہوئے تے تاں گل بنے گی قل اللہم مالک الملک قرآن میں تیری عظمت تو صدقے تے سارا جہان قربان کر دیا قل اللہم مالک الملک تؤتی الملک من تشاء وتنزع الملک ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بیدک الخیر ایمان اللہ سونے ساڑا ایمان عزت بھی تو عطا کرنا جے کسے نو رسوا ذلیل کرے تد بھی سونے تو ہی کرنا ہے اے میرے اللہ جے حکومت عطا کرے تے تد بھی تو ہی عطا کرنا تے سونے دے کے کھول میں تے تد بھی تیرے اختیار تے تیری مرضیاں نے پہلا کام کرنے والا نمبر 1 پہلا کام کرنا کہ اپنا عقیدہ بنانا نفع نقصان دا مالک میرا اللہ ہے نمبر 1 نمبر 2 موت دا خوف دلوں کٹ دینا موت دا خوف دلوں کٹنا مومن تے موت یہ تے لازم ملزوم نے مرنا تے ہے ہی ہے مرنا تے تو اڈا جے پروگرام کوئی نہیں بندہ ہے ہے ہی ہے چاہیے تو پاہمیں نہ چاہیے دل کرے والا مرن بھی کسے دا دل کر دے 100 سال دا ہو جائے 150 سال دا ہو جائے ہلیا نہ جائے منجی تو اٹھیا نہ جائے مرنو جی نہیں کر کسے دا بھی نہیں کردا اللہ لیکن مرنا دل نہیں کردا لیکن مرنا ہر حال وچ مرنا اور ویسے بھی نا مومن میں تے پہلا عرض کیتا مومن گھاٹے چ نہیں میرے آقا فرماندے نے الدنیا سجن المومن مومنہ نکیاں نکیاں پریشانیاں وے کے گھبرا جائے تے پھر ایمان کادا رہ گیا جدو نبی علیہ السلام نے اپنی زبان نبوت تو ایسے پاکیزہ الفاظ استعمال فرما کے قیامت تک دے آن والے مسلمانہ دی مومنہ دی رہنمائی فرما دیتی ہے آپ فرما دینے الدنیا سجن المومن دنیا مومن واسطے قید خانہ ہے دنیا مومن واسطے جیل دنیا مومن واسطے قید خانہ الدنیا سجن المومن وجنت الکافر ایتھے دنیا تے مومن واسطے کتے کوئی امتحان کتے کوئی پریشانی کتے کوئی عزمہ کتے کوئی تکلیف آقا فرماندے نے دنیا مومن واسطے قید خانہ تے کافر واسطے جنت انہوں رب نے سارا کچھ ایتھے ہی دے دینا قیامت نو کچھ نہیں لبنا کافر نو سوائے جہنم تو مشرک نو اللہ دے نام فرمانو قیامت نو سوائے جہنم تو کچھ نہیں لبنا تے مومن نو قیامت دے دن سوائے جنت دے کچھ نہیں لبنا ادونے ایتھے جو تیرا پریشان ہو لیا ایتھے جو دکھ اٹھا لینے فرمایا الدنیا سجن المومن وجنت الکافر پہلی کہ عقیدہ صحیح ہوئے نمبر 2 موت دا خوف دلوں کٹ دے وے اور سوچ ہوئے جیڑے سال لکھے نے کٹ نہیں سکدے خدا دی قسمیں اے کتے سوچ تے عقیدہ بن جانا تے ساریاں ٹینشنیں ہی ختم ہو جان دی
کوئی ٹینشن رہندی نہیں، پریشانی رہندی نہیں کہ جیڑی تکلیف قسمت ویچ لکھی جا چکی ہے، جیڑا دکھ میری قسمت مقدر ویچ لکھیا جا چکیا، او ہر حال ویچ مینوں آ گئی رہنا، اس پریشانی چو میں گزر گئی رہنا۔ نبی علیہ السلام کو لو صحابہ نے سوال کیتا سی اللہ دے پیارے نبی جی وہن کیے، تے نبی علیہ السلام نے فرمایا وہن موت دا خوف تے دنیا دی محبت، دنیا نال محبت، دنیا چھڑن نو دل نہیں کردا، دنیا دا مال آ جائے زیادہ تو زیادہ آ جائے، اگلی تمیز کوئی نہیں، حلال آئے حرام آئے، چنگا آئے مندہ آئے، غریباں دا آ جائے ماڑیاں دا آ جائے، اے جناب رشوت دا آ جائے، چوریاں دا آ جائے، ڈاکیاں دا آ جائے، مال دا پیارے نہ انی مال دی محبت ہے، انی حوث پیدا ہو گئی ہے، بندہ سمجھدا ہے مال آنا چاہیے پاویں حلال ہوئے تے پاویں حرام ہوئے، مال دی محبت تے موت دا خوف اے دا نام وہن، تے بندہ عقیدہ جو بنا لے کہ وقت تو پہلا آنی نہیں، اور اے میں نہیں کہہ رہا، اللہ ذوالجلال والاکرام دا قرآن خود اعلان فرما رہا، اللہ فرما دینے محبوب پیغمبر جی اعلان فرما دے وَلِكُلِّ امت اجل وَلِكُلِّ امت اجل فَإِذَا جَاءَ أَجَلُهُمْ لَا يَسْتَأْخِرُونَ سَاعَةً وَلَا يَسْتَقْدِمُونَ۔ فرمایا وقت مقرر ہے، موت دا ٹائم مقرر ہے، اللہ فرماندے نے والے کل امت اجل، تواڈے لئی ساڈے لئی، کافراں لئی مشرکاں لئی مومناں لئی فرما برداراں لئی نافرماناں لئی، اللہ فرماندے نے عربیاں لئی اجمیاں لئی، والے کل امت اجل، وقت مقرر ہے، فَإِذَا جَاءَ أَجَلُهُمْ، تے جدوں وقت آ جانا، جدوں موت دا ویلا آ جانا، فَإِذَا جَاءَ أَجَلُهُمْ لَا يَسْتَأْخِرُونَ سَاعَةً وَلَا يَسْتَقْدِمُونَ۔ جدوں ویلا آ جانا، ایک لمحہ ایک سیکنڈ نہ وعدہ ہونا تے نہ گھاٹا ہونا، نہ پہلا ہونی ہے تے نہ لیٹ ہونی ہے۔ نمبر دو، موت دا خوف اپنے دل وچوں کڈ دیتا جائے، تے جے پتہ لگ جائے یقین ہو جائے تے پھر بندہ سوکھا ہو جاندا ہے، سروں پار لتھ جاندا ہے، اللہ اللہ۔ نمبر دو تے نمبر تین، آمنہ دے لال علیہ السلام دا فرمانے گرامی بھی ہے، نمبر تین گناہاں تو بچو۔ اے جے اصل نسخہ پوری دنیا تے خوف تاری ہے، کرونا وائرس، احتیاطی تدابیر ضرور کرنیاں چاہی دیا نے، اللہ اللہ۔ شاید بزرگ بڑی عمر دے لوگ میرے سامنے تشریف فرمانے، میں اپنی زندگی شاید ایسا انداز اور ایسا طریقہ اور ایسی آزمائش نہیں دیکھی جیڑی آج دنیا تے خوف تاری ہو چکا ہے۔ کعبۃ اللہ دا صحن خالی نظر آ رہے ہیں، مسلمان کعبۃ اللہ نو ویندے تے چیخاں نکل جاندیاں نے، اکھاں برس پیندیاں نے۔ مسجد نبوی اپنے نمازیاں دا انتظار کر رہی ہے، کعبۃ اللہ اپنے طواف کرنے والیاں دا انتظار کر رہے ہیں۔ مسلمان مومن ویندے تے دل پھٹ جاندہ، کلیجہ مون ہوا ہوندہ ہے،
اللہ یہ ساڈے گناہ دا نتیجہ ہے، اللہ یہ ساڈے عیباں دا نتیجہ ہے۔ مولا اسی بڑے گناہگار، بڑے خطاکار، اللہ اسی بڑے سیاکار، اللہ ساڈے پلے شے کوئی نہیں، تینوں تیری رحیمی تے کریمی دا واسطہ ہی ساڈے حال تے رحم فرما۔ میرے بھائیو، میرے برادر، پوری دنیا خوف دے اندر مبتلا ہے، اور مسلمان مومن او بھی اسی خوف دے اندر مبتلا نے۔ جڑیاں احتیاطی تدابیر نے او ضرور اختیار کرنیاں چاہی دیا نے۔ ساری کائنات دے امام، حکیمہ دے حکیم، کائنات دے تاجدار، آمنہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم، اللہ جتھے تیرے پاک پیغمبر لیٹے نے انہاں دے روضہ پاک تے کروڑا رحمتہ نازل فرمانا، تے ساڑھے والوں کروڑوں اللہ درود و سلام دیاں بارشہ نازل فرمانا۔ میرے آقا علیہ السلام دا فرمانے گرامی ہے، حضور علیہ السلام دی زبان پاک تو نکلے الفاظ نے، کائنات دے امام علیہ السلام نے فرمایا جس علاقے طاعون دی وبا پھیل جائے، جس علاقے کوئی بھی وبا پھیل جائے، اس علاقے دا سفر نہ کرو، اتھوں دا رخ نہ کرو۔ تسی مثال دے طور تے پاکستان چو چائنا دے اندر اے وبا پھیلی ہے، پاکستان چو اوتھے جان دی کوشش نہ کرو، اور اوتھے اگر کوئی مریض اوتھے وے او پاکستان آن دی کوشش نہ کرے۔ یعنی احتیاطی تدابیر جیڑیاں نے اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے بیان فرما دیتیا نے، ارشاد فرما دیتیا نے۔ اسی طرح اس وقت میں سمجھنا کہ 150 تو زیادہ ایسے ممالک نے جن ممالک دے اندر اے وائرس دن بدن پھیل دا پیا، اور حتیٰ کہ حالت کیفیت ہے کہ جیڑے ترقی یافتہ ملک نے انہاں دی حالت، اٹلی جیسے ملک دی حالت ہے کہ دفنان واسطے وقت نہیں، لاشانو ٹرکاں چ پا کے دفن کیتا جا رہا ہے۔ اللہ اللہ، او موت دے اور خوف دے سائے جڑے نے او آہستہ آہستہ پاکستان دی طرف بڑھ دینے پہ دعا کرو اللہ میرے ملک دے ذرے ذرے دی حفاظت فرما لے۔ الحمدللہ اجے بہت زیادہ پریشانی تے نہیں، بہت کم تعداد دے اندر لوگ نے، اور او بھی جڑے دوسرے یورپی ممالک جو سفر کر کے پاکستان آئے نے انہاں تو کچھ آثار نظر آئے نے۔ اجے الحمدللہ مجموعی طور تے بچت اللہ دی توفیق نہ او دے واسطے گورنمنٹ اگر کوئی بچاؤ دیاں تدابیر کر دیاں نے، گورنمنٹ دی طرفوں کوئی آرڈر آؤندہ ہے، ویسے تے تصویر دا دوسرا رخ اے وے کہ نمازاں دی طرف راغب ہویا جائے، مسجداں نال دل لگایا جائے، سونے اور رب کو لو توبہ کیتی جائے، انہاں ساریاں پریشانیاں دا حل او آجڑی ساڑی سوچ ہے نا کہ اسی جی فلانی بیماری آ گئی ہے، اسی اے دے نال لڑاں گے، آجی کرونا وائرس آیا اسی اے دے نال مقابلہ کران گے، ڈینگی آیا اے دے نال مقابلہ کران گے تے لڑان گے۔ سونیوں لڑن دی ساڑے چ ہمت ہی نہیں، ساڑے چ لڑن دی کتھے ہمت ہے۔ اے دا سب تو اعلیٰ اور سب تو بہترین حل ہے کہ اپنے گناہاں تے نادم ہویا جائے، اپنی گناہاں تے پشیمان ہویا جائے۔ لیکن من حیث القوم ذرا میں بھی تے تسی بھی اپنے گریبان دی اندر چانکیے تے صحیح، ویکھیے تے صحیح کہ کچھ ہو رہا، ہر بندہ خوف زدہ، ہر بندہ دوسرے تو دور ہٹ کے رہندہ، الگ ہو دے تو بہندہ، لیکن کیا سود خورا نے سود لینا چھڑ دیتا؟ کیا رشوت لین والے نے رشوت لینی چھڑ دیتی ہے؟ کیا جوا کھیڑن والے نے جوا کھیلنا چھڑ دیتا؟ کیا ملاوٹ کرن والے نے ملاوٹ کرنی چھڑ دیتی ہے؟ اے دا حل لڑنا نہیں، اے دا حل توبہ کرنا ہے۔
حل ایدا لڑنا نہیں، گورنمنٹ احتیاطی تدابیر دے حوالے نال، چونکہ ساڈے نالو انہاں دے وسائل زیادہ نے، انہاں نو حالات تو آگاہی زیادہ ہے۔ گورنمنٹ نے اگر اے حکم جاری کیتا ہے کہ مدارس نو بند کر دیتا جائے، تصویر دا ایک دوسرا رخ بھی اگرچہ ہے وے کہ مدارس دے اندر علماء طلباء دعاواں کر، لیکن اگر گورنمنٹ نے پابندی لا دیتی ہے تے اس پابندی دے مطابق مدارس نو بند کر دیتا گیا۔ الحمدللہ حضرت علامہ پروفیسر ساجد میر حافظہ اللہ فوراً حالات جدو رخ چینج کر رہے سر، حضرت امیر محترم نے پورے ملک دے اندر ایک پیغام دیتا کہ گورنمنٹ نے جیڑے اقدامات اٹھائے نے انہاں دے مطابق احتیاطی تدابیر نو سامنے رکھ دیا مدارس نو بند کر دیتا گیا، کالج بند نے، یونیورسٹیاں بند نے۔ پر میرے بھائیو اس سارے مسائل دا حل ایک کوئی حل ہے کی ہے، ان تمام مسائل دا حل اللہ کو لو توبہ کیتی جائے، استغفار کیتا جائے، اے دے بغیر اے دا کوئی حل نہیں کہ اللہ ذوالجلال دے سامنے بندہ گڑ گڑائے، عاجزی کرے، انکساری کرے کہ ربا اسی بڑے گناہگار ہاں، ساڈے ملک اندر تے اتنے وسائل ہی نہیں، اتنے وسائل نہیں کہ اسی حالات دا سامنا کر سکیے، اندرونی بیرونی سازشاں دا شکار ساڈا ملک تے پہلے ہی ہے۔ اگر خدا نخواستہ اے آفت مزید گہری ہوندی ہے تو پورے ملک اندر عجیب کیفیت پیدا ہو جائے گی۔ اس واسطے ان تمام مسائل دا حل گورنمنٹ نال عوام نو تعاون کرنا چاہیے، انہاں دا ساتھ دینا چاہیے۔ اگر گورنمنٹ نے مدارس نو بند کیتا احتیاطی تدابیر دے حوالے نہ، اے دے چ کوئی حرج نہیں، تعلیمی ادارے بند ہوئے نے، اے دے اندر کوئی قباحت نہیں، خطبات جمعہ انہاں نو اگر اختصار دی طرف لے آندا جائے اے دے اندر کوئی قباحت نہیں، مصافحہ کرنا اے سنت ضرور ہے، لیکن اگر احتیاطی تدابیر دے حوالے نال علماء کرام دا موقف آ رہے ہیں، تمام مکاتب فکر دیوبندی بریلوی علماء اہل حدیث تمام دے مواقف آ رہے ہیں کہ اگر مصافحہ کرنا اگرچہ سنت ہے لیکن زبان تو سلام کیا نا اصل مسئلہ اے وے، اگر احتیاطاً مصافحہ نہ بھی کیتا جائے تو گزارا چل جائے گا، گلے ملنا سنت ہے لیکن احتیاطی حوالے نال اگر گلے نہ بھی ملیا جائے تد بھی گزارا ہو جائے گا۔ احتیاطی تدابیر کرنیاں چاہیے نے، ضرور کرنیاں چاہیے نے، لیکن ان ساریاں تدبیراں نالوں ود کے تدبیر کے اپنے گناہاں دی رب کو لو معافی منگنی چاہیے، اللہ دے سامنے گڑ گڑانا چاہیے۔ اور جدو بندہ اپنے مالک، چونکہ اے دا حل اتوں ہی ہونا ہے۔ میں ہارون الرشید ایک واقعہ پڑھ رہا سا کہ کہتا آ گیا، ہر حربہ استعمال کر لیا، لوگ پریشان نے، اور خاص کر کے وقت دا حکمران امیر المومنین پریشان ہے۔ ایک رات اپنے ایک وزیر نال سفر کر رہا سی، پریشان بڑا، کہنے لگا یار میں ہر حربہ استعمال کر لیا، ہر طریقہ آزما لیا، تے قید پیا، تے اے دا حل مینوں کوئی سجائی نہیں دے رہا۔ وزیر سیانا سی، کہنے لگا موقع تو فائدہ اٹھایا، ایک حکایت انہیں بیان کی تھی، کہنے لگا امیر المومنین میں ایک توانو قصہ نہ سنا ہوا، کہنے لگا دسو، کہنے لگا ایک جنگل دا بادشاہ شیر تے لومبڑی یا باندری اپنا بچہ دے حوالے کیتا، کہنے لگی میں سفر تے جا رہی ہیں تے اے دا ذرا خیال رکھیا ہے تسی، بادشاہ جنگل دے، بادشاہ امانت سمجھ کے اپنی کمر تے بٹھایا، لئی پھر دا، اچانک اتوں ایک چیل آئی، انہیں اٹھایا تے لے گئی، جنگل دا شیر حیران پریشان ہے، تے جدوں وہ اپنا بچہ لین واسطے آئی، انہیں ہے جناب میرا بچہ، انہیں ہے وہ تے اٹھا گئی، کوئی چیل اٹھا کے لے گئی، روئی کرلائی پریشان ہوئی، وہ کہنے لگا بی بی گالے وے،
زمین دا جتھوں تک تعلق سی میں تے او دا حل کر سکنا وا، تے جیڑیاں آفتاں آسماناں تو اتر دیاں نے او دا حل میرے کول کوئی نہیں۔ کہن لگا امیر المومنین جیڑیاں زمین دیاں آفتاں نے اونا دا تے تساں فائدہ اٹھان دی کوشش کی تے حل کرن دی کوشش کی تے او دا حل نہیں ہو سکیا۔ اے آفت اللہ دی طرفوں آئی ہے تے اے دا حل بھی او دی طرفوں ہی آنا۔ ہن اے دا ایک بہترین طریقہ مسلے تے پیشانی دا چاند فٹاں دا فاصلہ، مسلح بندہ کھلوتا ہوئے، مسلح تے پیشانی چاند فٹ دا فاصلہ، بیجہ تے چاند انچ دا فاصلہ۔ اے آسمانہ دی طرفوں آفت آئیے، سار سجدے چ رکھو انہوں منا لو تے سارے مسئلے ہی حل ہو جائیں گے۔ آسمانی آفتاں دا مقابلہ لڑ کے نہیں کیتا جاندہ، بلکہ اپنے گناہاں تے نادم ہو کے پشیمان ہو کے اپنے اللہ دے سامنے گڑ گڑا کے رو کے اپنے رب نو منا کے ان مسائل دا حل کرنا چاہیے۔ اللہ اپنی رحمت دے نال پوری دنیا تے اس وقت جو خوف دی فضا ہے اللہ انہوں ختم فرمائے، اور خصوصاً اللہ اپنی رحمت نال میرے ملک دے ہر ذرے دی اپنے خاص فضل نال حفاظت فرمائے، اور کتاب و سنت دے مطابق زندگی بسر کرن دی توفیق نصیب فرمائے۔ صدق اللہ العلی العظیم۔